اور اسی قدر زی وقار لائق صد احترام الحاج خان صاحب نے فرمایا ہے کہ گھبرانا نہیں ہے. اے اروائی نیوز والا زمان مرگر دی یاسر شامی نمتا سوری دلی یاسر شامی 24 گھنٹے یو سٹوڈنٹ پب جی کاؤ لاسٹ سٹیٹ تا چیو رسی رکی پٹاو شمال شا سرچ کا پا سوشل میڈی دا خورم جاڑی موریم جاڑی پب جی پری پائر لائے لڑو دا دا ایڈوکیشن تبایی دا کم سٹوڈنٹ چی دا موبیل گیمو نکی دا ہوم ورک نشی کولی ٹیوشن نشی کولی دا موبیل گیمو والا سٹوڈنٹ ڈاکٹر انجینئر سائنسدان پاک آرمی کرنل میجر برگڈیر خیبر پختونخوا پولیس ایس پی ڈی ایس پی ڈی پی او آئی جی پی نشی جوڑی دی دا موبیل گیمو دا ایڈوکیشن تبایی دا تین بائیکاٹو کدا دا غیر و سازش دی دا غیر و سازش دی زمان افتان نظامی تعلیم خرابی دی وجن اگر گیم کو چاہیے کہ وردشی ایکسرسائز نہ موبائل گیمن سر وردش کی ایکسرسائز گور قومی کھیل ہاکی کوا فٹ بال کوا کبڈی کوا کرکٹ کوا ز الحمدللہ کرکٹ کوم دا چادہ کا بولے سے پلیئر ہم الحمدللہ ز کرکٹ کوم الحمدللہ خ بیٹنگ نہ کوم بیٹنے کام خراب کیا ہے بیٹنگ نہ کوم بالنگ کوم بالنگ پر بالنگ کے چینج اپ اس کو ہوں اگر گیم کو چاگی سر وردش ایکسرسائز ہی دا موبیل گیمون دا ایڈوکیشن تبای دا دا انگریزانو سازش کی انشاءاللہ انگریزان باپا سازش کی ناکام کیو دا موبیل دا گیمون دا چاچا بائی کارٹ شو مکو مکو سٹوڈنٹ تبای مکو نوجوانانو مکو دا تبای دا اے اروائی نیوز والا زمان مرگر دی یاسر شامی نمتا سوری دلی یاسر شامی 24 گھنٹے یو سٹوڈنٹ پب جی کاؤ لاسٹ سٹیٹ تا چیو رسی رکی پٹاو شمال شا سرچ کا پا سوشل میڈی دا خورم جاڑی موریم جاڑی سرچ کا اگر دا تبایی دا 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 ذہن تبایی دا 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 انگریزانو سازش دے توجہ دے اگا وڑو کی موبیل مراوالی دے پا وڑو کی موبیل زان تزبرگ ہوئی کینا منا ہاوی کرا مارا نا سنیک گیم دے اگا سنیک اگا ٹکی سر یوزے کی گی او اگدی گی گٹی گی او کرنج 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 تے کرنج کرنج تر آگلی توجہ دا موبیل دا گیمون دا چاچا بائی کارش اور نسوار دی لکھے چھے نسوار مباح ہے مباح اللہ کہ چھتا نسوار تڑکی گئے پتوی سلے ورکے ظالمہ ملتا ماحول خراب ہے زمان تحقیق دا سوشل میڈیا دے زمان نسوار دا مسواک زد دی مسواک سرا خل پاکی گی نسوار سرا خل سخاکی گی نسوار سرا خل نسوار سرا خل مشرائی نوی داغی پا جیب کے پرات دی نسوار سرا خل مسواک سنت تے کا نسوار سنت زما سرا دو علماء دی بل مولا نمانم پا دے مسئلہ کی حسن جان شہید رحمت اللہ علیہ فرمائل او چھ کم سڑی نسوار کئی وی دا نسواری نا پا کائنات کے پیل نپرت خزا کئی وی خزا تا چھ مڑا لرکا دا خلا دی وی خدا نپرت کئی اور دیر بابا جی پا دارلوم حق کانے کے فرمائل وی نسواری سڑی پا خلا کے آغا شی وارا چھے سعودی و دوبے والا تا عربی ورزی وی نسواری پا خلا کے آغا شی وارا چھے ما یا خروجو من دوبوری دو جا جا ما یا خروجو دو جا جا چر گیتا ہوئی دوبر سمجھتے ہوں وی چھے دا چر گی شام اٹھو نکم شیر ہو زیادل تک دی دل پر دا سکار دی دا سا طریقہ دا او یو بوجھے پا 20 روپے شوئے 15 بوجھے 100 روپے شوئے دا یوی میں 3000 دا یو کال دا نسوار و خرچہ 36000 روپے دی مہنگائی ہے مہنگائی نہیں نسوار ہے مہنگائی ہے دا زمان دا رزق الحمدللہ من پا تبلیغ کے پا مدرسہ کے دا مسئلہ زدکڑی دا وما من دابت ان پی الارد الا علی اللہ رزقوها مخبز مکبانی زندہ سر تا رزق سوک ورکی اللہ پیشوگان تا رزق سوک ورکی اللہ ودے اللہ خوشحالی کی زر زروائی سپول رزق سوک ورکی اللہ سپی دکانداری کئی پلاسے شتا دا سپو مارکٹ شتا او غٹ گلڈانگ سپی پاکے 18 گریٹ شتا آج تک سپو چر تال تال کری چٹور سپی سبر سبر چھ سپی سڑک سر آو تی او آل تاکی اگا وارا وارا کتری گیر چاپی را او گلڈانگ تقریر کئی او اگا غپا غپا کئی او اگا تقریر کئی چھ انسان اتنے حریص ہو چکے ہیں انسان اتنے لالچی ہو چکے ہیں انسان اتنے ظالم ہو چکے ہیں کہ گوشت ہڈیوں سمیت اڑا رہے ہیں ظالمو ہمارے لیے ہڈی کو بھی نہ چھوڑتے چرگان سردہ ڈکو خوری سپو خوصہ پوری داؤں نبی سپی مطمئن دی اللہ رزق ورکج بغیر کاروبار او آئی رازق سوک دی اللہ اجدا خبر چھے سسٹم گڑ وڑی ماتے کسو چھے نئے پاکستان میں پرانے پاکستان میں کیا پرک ہے ماتے پرانے پاکستان میں پرندے اڑتے تھے نئے پاکستان میں پیٹ رول وڑ رہا ہے